والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول الکریم وعلى آلہ وأصحابہ وأہل بیتہ وأولیاء امتہ وعلماء ملتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون صدق اللہ مولانا العظیم کیسے بیان ہو مجھ سے کیسے بیان ہو مجھ سے تیری شان یا حسین کیسے بیان ہو کیسے بیان ہو مجھ سے تیری شان یا حسین جنہ میرے کہنے تے پڑھنا ہے وہ نہ پڑھیا جائے جیڑے مولا حسین دے نوکر بن کے پڑھنا چاہتے ہیں نا کہ پڑھ سکتے ہیں بڑی محبت نہ پڑھو کیسے بیان ہو مجھ سے بولو کیسے ہاں کیسے بیان ہو مجھ سے ہاں کیسے بیان ہو مجھ سے تیری شان یا حسین اچھا جی سارا نہیں نہ پڑھیا جاندہ تو یا حسین تو کہہ سکتے ہو نا یا حسین کہوں پلا بچے نہیں بولو بیمار بڈھے بھی نہ بولو جوان بولو جی بول دی آکھو یا حسین اینج بول دے رہے آجے کیسے بیان ہو مجھ سے کیسے مجھ سے کیسے
تیری شان یا حسین تسکین مصطفیٰ ہے، تسکین مصطفیٰ ہے، تیری جان یا حسین تسکین مصطفیٰ، بولو تسکین مصطفیٰ، تیری جان اسلام کی بقا کے لیے تو نے جان دی، اسلام کی بقا کے لیے تو نے جان دی، سو جان سے میں تجھے پہ، سو جان سے میں تجھے پہ قربان یا حسین، سو جان سے قربان یا حسین، پڑھو سو جان سے میں تجھے پہ قربان یا حسین، کر کے دکھائے تو کوئی نیزے کی نوک پر، کر کے دکھائے تو کوئی نیزے کی نوک پر، تیری ترے تلاوت قرآن یا حسین، تیری ترے تلاوت قرآن یا حسین، پڑھو تیری ترے تلاوت قرآن، پڑھے لکھے حضرات ایشے سنو، حضرت مولانا محمد نواز صاحب، قاری گل اعظم سیالوی، نقیب محفل گلڑی صاحب، دیگر حضرات توجہ فرماؤ ذرا، تیرے لہو کی دھار سے پائے گا روشنی، تیرے لہو کی امت نو وسا چھڑیا، امت دے امیراں نے اسلام نو رنگ چھڑیا، کربل دیاں پیراں نے، دین است حسین، کیڑے دین دل کل دے ہو، دین است حسین، دین کی ہے دین است حسین، دین پناہ است حسین، سرداد نداد دست در دست یزید، حقا کے بنا لا الہ، سیخ دے اتے مکھڑ جمانا، ڈاڈایو خاک میں بچڑے دے کے دین بچونا، اتے سخی حسین دا کام، تیرے لہو کی دھار سے پائے گا روشنی،
ہر آنے والے دور کا، ہر آنے والے دور کا انسان یا حسین، ہر آنے والے دور کا انسان۔ نہایت ہی واجب الاحترام علماء حق اہل سنت و جماعت جنہاں دے میں گرامی لینے قابل قدر حاضرین و سامعین، صبح 30 ذوالحجہ کل چند چڑھنا ہے، آج نہیں چڑھیا، تو میں چند چڑھے یا نہ چڑھے ذکر حسین ہی سنان لگا۔ ایک ولی دا ذکر کریے تے گناہاں دا کفارہ ہے، جدوں بھی کریے تے اے تو وہ ہستی ہے جنہ دے در تے نہ لین دے بوسے لین والے ولی تے غوث بن گئے۔ تو حضرات اس پنڈ مگے بھی آیا واہ سال ہو گئے، دن دا جلسہ سی، مولانا محمد صدیق صاحب آئے سن سانگلے والے رحمت اللہ علیہ، مدرسہ سی، دن دا جلسہ سی۔ میرا خیال ہے کہ ادو بعد میں اس پنڈ ان کے نال نال حضرت صاحب کو مصطفیٰ آباد پنڈ سارے نام نہیں بناؤندے، وہ بھی مینوں یاد کرایا نہ مولانا محمد نواز صاحب، واقعی میں آخیا دن دا جلسہ ہویا سی، ایک دفعہ میں آیا سا۔ میری یہ گل سنان دا مقصد ہے میں ہمیشہ تقریر، ہر بندے دی ایک عادت ہوندی ہے نا تقریر کیویں کردا ہے، فلاں کیویں کردا ہے، فلاں کیویں کردا ہے۔ میں جڑی ایت پڑھا ایک دو گلاں میں وہ دی کرنیاں نے، وہ دے مطابق جڑا قرآن و حدیث نے مینوں اجازت دتی، باقی گل جڑی کربلا دی وہ میں اینڈ تے کرنی۔ وہ دو ترے مسئلے میں ضرور بیان کرنا ہونا کہ اج بھی انشاءاللہ میرا ارادہ ہے، کوشش کرنی ہے، اللہ پاک حضور دا صدقہ شہدائے کربلا دا صدقہ توفیق دے گا کہ میں بیان کراں گا، مگر اینی مہربانی کریا جائے کہ توجہ نال گل نوں سمجھن دی کوشش کریا جائے۔ اور میں بڑی سادی جی گفتگو، ماشاءاللہ بڑے سمجھدار ہو، اس کے باوجود ویسے بھی میں کوئی بہت بڑی شخصیت، بہت بڑا کوئی علامہ نہیں، میں میرے تو بعد انشاءاللہ تعالیٰ پیر سید رضا علی شاہ صاحب نے وہ بہت اچھا بیان کر دینے، ماشاءاللہ اللہ پاک انہاں دی عمر اندر، خطابت اندر، عزت اندر اور برکت عطا فرمائے۔ تسی ہن تقریر تاں میں کو کرانی ہے جو تساں غور نال توجہ نال سننی ہے، کہ جی نہ سنو گے تے چلو میں لگا رہاں گا، جو دل کرے گا پھر چھڑ دیں گا۔ اے مہربانی کریا جائے، جیڑی میں آیت پڑھی ہے نا قرآن دی، ان تقریر شروع ہے، توجہ کریا جائے۔ اللہ فرماندا پیا، ایک بات یاد رکھیا جائے، پنڈا کتاباں دیاں بجیاں پئیاں ہون، انہاں وچ کچھ ہور لکھیا ہوئے تے قرآن دی ایک آیت کچھ ہور دسے، کوٹھے پرے کتاباں دے ہون، انہاں وچ کچھ ہور لکھیا ہوئے تے ایک حدیث تے ایک قرآن دی آیت کچھ ہور دسے۔ بیلیو پہلی گل یہ یاد رکھیا جے، ساری دنیا دیاں کتاباں غلط ہو سکتیاں نے، نہ اللہ دا قرآن غلط ہو سکتا ہے، نہ حضور دا فرمان غلط ہو سکتا ہے۔ میں کوشش کرنی بھی توجہ دے لیں، کیونکہ والذی جاء بالصدق، اللہ فرماندا ہے جی میں حق ہوں نا، میرا کلام بھی حق ہے، جی میری ذات اللہ دی ذات شک کو نہیں نا، ایویں قرآن کی شک کو نہیں بلکہ دی مثل کوئی نہیں۔ اللہ نے فرمایا فاتو بسورۃ بمثلہ، لے آؤ ایک سورت ہو جی چھوٹی جی بنا کے۔ اللہ نے فرمایا فَإِلَّمْ تَفْعَلُوا فَلَنْ تَفْعَلُوا، مختصر ہے کہ قیامت تک لوگ شاعر تے بڑے جمن گے مگر قرآن دے مقابلے کی چھوٹی جی ایت بھی نہیں بنا سکن گے۔ اللہ جی میں حق ہے، او دا کلام بھی حق ہے، جی میں او بھی بے مثال ہے، او دا کلام بھی بے مثال ہے۔ انکار کرنا اللہ تعالیٰ معاف کرے تے بڑی وڈی بدبختی بد نصیبی ہے۔ قرآن دے کسے ایت تے شک بھی آ جائے نا، اللہ دے حکم میں لا ریب فیہ،
जे मैनू अल्लाह मन्ने, जे मेरे महबूब की खत्म नबूवत ते ईमान रखना है तो लोगों को छुप जाएगा, तू अल्लाह को नहीं छुप सकता। तेरी सोच तेरा ज़हन भी गलत होया ना कुरान की आयत के मुतलक ते लोगों नहीं पता लगना, मैनू पता लग जाना, मेरे को तू चुप नहीं सकना। तो जो मेरा हुक्म है ला रहे बाफी, जे मैनू मनने तो ईमान रख। ये वो 30 पारे ने जिन्हां च शक की भी गुंजाइश कोई नहीं। हुण गल दी समझ आ रही है ना। हुण कुरान दी आयत है, अल्लाह फरमांदा है वला तकूलू लिमन युक्तलु फी सबीलिल्लाहि अमवात। इहदा खलासा है अल्लाह फरमांदा है जिन्हां मेरे राह ते जाना दित्तियां ने, जेड़े मेरी मुहब्बत अंदर, जेड़ा मेरे महबूब की मुहब्बत अंदर खलासा बयान करना, जिन्हां अल्लाह रसूल वास्ते कतल किए गए ने, जाना कुर्बान कीतियां ने, उन्होंने मुर्दा ना आखो। ये मैं नहीं कहता पाया, अल्लाह फरमांदा उन्होंने मुर्दा, सिर लै गया होवे ते मुर्दा, टोटे हो गए होण ते मुर्दा, जिगर दा कढ के चबा लिया होवे ते मुर्दा, अखां नक कान टुकड़े टुकड़े कर दिते जान ते मुर्दा ना आखो। बल अहियाउ वला किल्ला तशरून, वो जिंदा है जेड़ी मैं उन्होंने जिंदगी दी है, तुहाडे शऊर तो बाहर है, तुहाडे तखय्युल तो बाहर है, तुहाडे तसव्वुर तो बाहर है, तुहानू ओदी समझ नहीं आउणी। जेड़ी उन्होंने मैं जिंदगी आला दी है, जिन्हें मेरे राह ते जान दी है। पर जे तुसी मैनू अल्लाह मनदे हो, मैनू हक मनदे हो, मेरे कुरान नू हक मनदे हो, ते इस गल ते पक्के हो जाए अजे ये जेड़े जिन्हां दे टुकड़े होए ने ना, जेड़े शहीद होए ने ना, जिन्हां नू बंब वज्जा है, गोली वजी है, जहाज दा ब्रस्ट वज्जा है, वो भावें 65 दी जंग दे होण ते भावें बदर ओहद होण ते भावें करबला दे होण, जेड़ा जेड़ा भी शहीद है अल्लाह फरमांदा दर्जे अलहदा अलहदा ने। गल शहीदी हो रही है, फरमाया तू, बल्कि फरमाया वला तहसबन्नल्लज़ीना कुतिलू फी सबीलिल्लाह। तू सोचना भी नहीं, अगर सोचेगा भी ना यार इनू जिंदा किवें मन्ना, मेरे सामने ये साह नहीं लैंदा पिया, मेरे सामने ये टुकड़े हो गए ने, रब आंदा सोची भी ना। अल्लाह फरमांदा है गुमान भी ना करी, समझ आए ना आए, जे मैनू मनना ते मेरे कलाम नू मनना ते बस फिर मन्नी जा। फिर उसकी वजह सुनिए, जरूरी नहीं, रात में कोशिश करांगा तुसी तवज्जो नाल सुनते रहना, मैं कोशिश करना। जरूरी नहीं कि हर काम साडे अकल के मुताबिक हो, जरूरी नहीं हर अमल साडे इलम के मुताबिक हो। कई बंदे मसला पूछते हैं, अच्छा जी ये मसला किवें में, बाबा जी ये मसला किवें, मैंने हसना है, अच्छा जी मसला इंज है, अच्छा होएगा पर साडी अकल नहीं मनदी। उस बेवकूफ नूं मैं कहना भी तेनू मनाउणा जरूरी है, ये तो कई गल्लां मेरी अकल च भी नहीं आउंदी, मगर मनना पैना है। कायनात पूरी दी अकल च नहीं आउंदियां, मगर मनना पैना है। साइंसदाना बड़ी तरक्की की है, समझ नहीं आउंदी, मगर मनना पैना है। साइंसदान पागल हो जाएंगे। कुरान पढ़ो, हदीस पढ़ो, बेशुमार मकाम ऐसे ने, मेरी शहादत तज़किरा ही नहीं। कुरान पाक पढ़ो, 4 परिंदे ज़बह किए गए ने, उन्होंने कीमा करके ना मिक्स कर दिता गया, तो फरमाया मेरे इब्राहिम अलैहिस्सलाम इन्हों के 4 टुकड़े करके ना 4 हिस्से करके मिक्स गोश्त दे चवा जगह ते रख दे, फिर इन्होंने बुला। सानू लोग वलियां नूं नहीं पकाउण देंदे, रब परिंदियां नूं आवाज़ां मरवाउंदा पिया। ज़बह होए, पीस बन गए ने, मिक्स हो गए ने। हुण कुरान पढ़ो, वो परिंदे उड़ के आए ने कि नहीं आए? बोलिया जे ना, आए ने कि नहीं आए? क्या अकलमंदी है कि 4 परिंदे ज़बह किए होण, उन्हां दा गोश्त मिक्स किया होवे, कीमा कर छड़िया होवे, ते पहाड़ां ते 4 हिस्से बना के रखे होण, ते अल्लाह दे नबी इब्राहिम अलैहिस्सलाम आवाज़ मारन ते 4 उड़ के आ जाण। अकलमंदी है? बोलो तो सही हो, ओ भाइया बोलो, अकलमंदी है? कि मनना तो पैना है।
अकल भावें नहीं मनती, मनना ने पैना, कुरान है। ना मनना के तो बेईमान हो जाएंगे, ना मनना के तो बेईमान हो जाएंगे, क्योंकि कुरान का इनकार करना पैना। ये कुरान च बंदा कतल हो गया, सूरह बकरा, कातल नहीं लभदा पिया, किवें लभना? फलानी गां लियाओ, गां नूं ज़बह करो, तो ओहदा गोश्त का टुकड़ा फड़ के जिहड़ा बंदा कतल होया मारो ओनूं, उठ के आप ही दसेगा मैनूं किन्ने मारिया। गां दा गोश्त, वली दी गां दा गोश्त उस कतल होए बंदे नूं वज्जा है, ठा उठ के बह गया, आंदा मैनूं फलाने मारिया जे। मशरक तो लैके मगरब तक, शमाल तो लैके जनूब तक, गोरा काला अरबी अजमी मियाणा साइंसदान पागल हो जाएगा, उन्होंने नहीं समझ आनी ये चारे परिंदे उड़ के किवें आ गए ने, ये मुर्दा किवें जिंदा हो गया है। पर भाइया मन्नी, शक भी किया कख नहीं रहना, समझ ते नहीं आती मगर मनना ते पैना। समझ ते नहीं आती मगर मनना पैना। तिन्ना मीलों तो कीड़ी बोली है, लै मैं तेरे कान च कीड़ा पाना, दस की आंदी आ। अजे भी नहीं पता लगा नबी ते गैर नबी च फर्क की है। तिन्ना मीलों तो कीड़ी बोली है, कीड़ियो खुड्डां च वड़ जाओ, अल्लाह दे नबी आ रहे हैं अलैहिस्सलातु वस्सलाम, मार बड़ी दुनिया किते पैरों थले बिधी ने कुरान दा फतबस्सम दाहिकन मिन कौलिहा। तिन्ना मीलों तो अल्लाह दे नबी ने कीड़ी की आवाज सुनी। कीड़ी किवें बोलदी है ना तुहानूं पता ना मैनूं पता है, जो पढ़िया तुहानूं दसना उलमा बैठे हैं। कीड़ी की जबान नहीं हैगी, कीड़ी के मूँह अगे दो वाल ने, दो वालों के रगड़ना जिहड़ी आवाज़ पैदा होंदी है ना, वो कीड़ी की बोली है। तेन अजे भी नहीं पता लगा नबी नूं रब ने की शान दी जी। फिर इत्थे एक बच्चा बोले ना, इत्थे इत्थे तो तुसां आखना किहड़ा बोलदा पिया, चुप करो, कौन है होए? वादी है नबल, कीड़ियां दी वादी, कीड़ियां दी वादी, कीड़ियां दी बस्ती, हजारां लखा कीड़ियां ने। नबी ने जाके पूछया नहीं, अन्नबी अल मुखबर, अन्नबी अल मुख, उसे कीड़ी नूं फड़ के तलीत रखिया जेड़ी बोली है। समझ नहीं आउंदी, साइंसदान ते म्याणे पागल हो जाणगे, समझ नहीं आउंदी मगर मनना ते पैना। ना मनोगे तो कुरान का इनकार है, कुरान के लफ्ज़ का भी इनकार करोगे ईमान ज़ाया हो जाएगा। तुसी होर किताबां में सौखी गल करना, उंगलों चों पानी निकलिया, हुजूर दी उंगलों चों पानी निकलिया, समझ आउंदी है? समझ आउंदी है किवें निकलिया? तो मनना तो पैना। इनकार करो तीला नहीं रहना। दरखत टुरदे नहीं मगर टुरिया, समझ नहीं आती मगर मनना तो पैना है। एक प्याला दुध 17 नूं रुझा गया फिर भी नहीं मुक्का, समझ नहीं आती मनना पैना है जी। रुख कदी बोले नहीं, हनाना बोले ते रोवे ते इकल नहीं मनदी मगर मनना पैना है। दू बंदियां दा खाना सैकड़े खा जे, ना रोटी कटे ना बोटी कटे, अकल नहीं मनदी, इलम नहीं मनदा मगर मनना पैना है। बोल पूरा लवे कर्जा भी लै जाए, समझ नहीं आती मनना पैना है। एक बकरा ज़बा करके खल ला के छोटियां छोटियां बोटियां बना के पतीले च पा के वो भुन के खा ले, सोना सोना हथ फिर हड्डियां ते लगे, बकरा फिर उठ के बोले, समझ नहीं आती मगर मनना ते पैना। इस वास्ते समझ आवे भावें ना आवे, जो अल्लाह दा फरमान है वो भी हक है, जो हजूर दा फरमान है वो भी हक है। इस वास्ते टुकड़े हो गया, बाजू लै गए ने, सिर कोई नहीं, गला फट गया है, जिगर निकल गया है, कान कट्टे ने, नक कट्टिया है, बोटी बोटी कट के लै गए ने। रब आंदा जे मैनू मने ही ना, इनू जिंदा मन, इनू कौन आंदा पिया? उच्ची ना बोलिया जे, बच्चे ना बोलो, बूढ़े ना बोलो, बाकी बार बार ना खवाओ, जिक्र करो भी बेलियो तो सुनो भी। ये केड़ी बार बार आखण वाली गल है कि तुसीं ना बोलो फिर मैं होर बोलो? कुछ शर्म करो, चंगी गल्लां मूंह पे कढ रहे हैं।
ਲੋਕੀ ਜਲਸਿਆਂ ਸਿਆਸੀਆਂ 'ਚ ਨੱਚਦੇ ਨੇ, ਅਸੀਂ ਮਸੀਤੇ ਬਹਿ ਕੇ ਕਿੱਡੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰ ਰਹੇ ਫਿਰ ਨਹੀਂ ਬੋਲਦੇ ਪਏ। ਉਸ ਵਜ੍ਹਾ ਅਸੀਂ ਅੱਲਾ ਨੂੰ ਮੰਨਣ ਵਾਲੇ ਹਾਂ। ਅੱਲਾ ਦਾ ਫਰਮਾਨ ਵੀ ਹੱਕ ਹੈ, ਹਜ਼ੂਰ ਦਾ ਫਰਮਾਨ ਵੀ ਹੱਕ ਹੈ। ਗੱਲ ਕਲੀਅਰ ਹੋ ਗਈ, ਜ਼ਿਆਦਾ ਟਾਈਮ ਨਹੀਂ ਮੈਂ ਦਿੰਦਾ। ਪਤਾ ਲੱਗਾ, ਸਮਝ ਆਏ ਤਾਂ ਵੀ ਮੰਨਣਾ ਹੈ, ਬਹਿਸ ਨਹੀਂ ਕਰਨੀ, ਝਗੜੇ ਨਹੀਂ ਕਰਨੇ। ਆਹ ਕੁਝ ਆਖੇ, ਉਹ ਕੁਝ ਆਖੇ, ਉਹ ਕੁਝ ਆਖੇ, ਇਹਨਾਂ ਦੀ ਕਿਹੜੀ ਗੱਲ ਹੈ। ਤੇ ਖੱਲਾਂ ਤੋਂ ਵੀ ਲੜ ਪੈਂਦੇ ਨੇ, ਇਹਦੇ ਚੌਲਾਂ ਦੀ ਪਲੇਟ ਤੋਂ ਲੜ ਪੈਂਦੇ ਨੇ। ਤੂੰ ਵੇਖਿਆ ਕਰ ਅੱਲਾ ਕੀ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਤੇ ਅੱਲਾ ਦਾ ਰਸੂਲ ਕੀ ਫਰਮਾਂਦਾ ਹੈ। ਇੱਕੋ ਹੀ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖੀ, ਅੱਲਾ ਵੀ ਫਰਮਾਏ ਹੱਕ ਹੈ, ਹਜ਼ੂਰ ਦਾ ਫਰਮਾਨ ਵੀ ਹੱਕ ਹੈ। یہ ان گل کلیئر ہو گئی. شہید زندہ ہے, بولو شہید ہے, توجہ رکھنا ذرا, شہید ہے. زیادہ ٹائم بھی لاواں تے برکت ہوئے گی, مگر مسئلہ میں سمجھا لیا ہے. جنہوں سمجھ آئی سبحان اللہ آنکھوں بڑا. اچھا ہن شہید دا درجہ زیادہ ہے یا نبی دا درجہ زیادہ ہے؟ ذہن آز رکھنا ذرا, ذہن آز رکھنا. شہادت دا درجہ زیادہ ہے یا نبوت دا درجہ اعلیٰ ہے؟ بولو نبوت دا. کائنات اندر کوئی نبی دی مثل نہیں ہو سکتا جدی بھی شان والا ہے. خدا دی خدائی اندر نبی دا ثانی کوئی نہیں. جتھے نبوت دی انتہا, اگے مقام رسالت دی ابتدا, پھر اولو العزم رسولان دا درجہ. کیونکہ رب فرمانا تلک الرسل فضلنا بعضهم علی بعض, انہاں دے علیحدہ علیحدہ درجے نے. پھر ابراہیم علیہ السلام دا مختصر ہے ورفع بعضهم درجات, جتھے سارے نبیاں تے رسولاں دی انتہا اتھے میرے محبوب دی ابتدا. شہید بڑی شان والا ہے, شہید بڑے درجے والا ہے, بڑی بختاں والا ہے, نصیباں والا ہے. وہ مرنا تے ہے ہی ہے, تے جڑا حق تے ٹر جائے, اللہ رسول دے نام تے ٹر جائے, تے انہوں مقام شہادت ملے تے نصیباں والا ہے نا, پر نبی دے درجے دا نہیں. تے کوئی نبی میرے نبی دے درجے دا نہیں. کوئی نبی کسے نبی واسطے نبی بن کے نہیں آیا. تسی تے میں او سنے دے امتیاں جیڑا نبیاں دا بھی نبی بن کے آیا ہے. سمجھ آ گئی جے؟ تے جدی غلامی کریے تے مقام شہادت ملے او زندہ ہے. جدے صدقے مقام ملے, جدے غلامی چ مقام ملے, جدے امتی بنیے تے پھر جامع شہادت نوش کریے تے مقام ملے, اے اس شہید دا مقام ہے. تے جدے صدقے مقام ملے اس آقا دا کی مقام ہوئے گا. سمجھ آئی؟ ذرا قرآن سنو, ذرا قرآن سنو. اے درجے میں نہیں تقسیم کیتے, اے نمبر میں نہیں لائے, مول صاحب نہیں لائے, قاری صاحب نہیں لائے, انہاں نہیں لائے. اللہ دے قرآن دی ترتیب کی ہے. من النبیین پہلا درجہ, من النبیین والصدیقین والشہداء والصالحین. قرآن دی آیت پڑھی ہے نا, کسی شاعر دا کلام تو نہیں پڑھیا. ترتیب ایویں ہے جی, ایت ایویں ہے. کون پتہ تینوں سمجھ آنی کہ نہیں, تینوں اجے بھی نہیں پتہ لگا پھر پہلا نمبر کدا ہے. سمجھ نہیں آئی تو میں کیا نہ پیا. کچھ بولو نا مجھے سمجھ آئے, میری بات سمجھ دیو پہ. سبحان اللہ, کوئی بولو نا مجھے سمجھ آئے. تسی میری بات میں گل کر گئے ہاں, ہر گل دی وضاحت نہ منگو, ان میں تھک بھی جانا, ان میں لا کے جوان جو ہوندا رہنا. سنیے, من النبیین والصدیقین والشہداء والصالحین. وہ
جلیا اجے بھی پتہ لگے ہی کہ نہیں نبی تو بعد پہلا نمبر کدا ہے خلافت دا نمبر پہلا کدا ہے اجے بھی نہیں پتہ لگا اجے بھی نہیں پتہ لگا کہ میں تو نہیں ترتیب بنائی میرا کلام تو نہیں من النبیین والصدیقین تمہالا سن کے عقیدہ نہیں بنائی دا قرآن پڑھ کے حدیث پڑھ کے تمہالا عقیدہ بنانا چاہیے من النبیین والصدیقین والشہداء والصالحین یہ تیسرا درجہ ہے من النبیین والصدیقین والشہداء تیسرا درجہ ہے تیسرے درجے والا تے زندہ ہے تے پہلے درجے والا وہ پہلے درجے والا جدے صدقے مقام ملی ہے جدے صدقے نبیاں نے نبوت ملی ہے جنہوں بھی شان ملی ہے حضور دا صدقہ ملی ہے لے ہو شادی آئے نا ہاتھ لے ہو لیتے جدو آن گے نارا شرم ماریا جائے مسجد چون لگے نا کہ باہر رہ جائے ہاں جدو آن گے نارا ماری سمجھ آئی جائے کوئی نہ یہ تیسرا درجہ ہے جدہ پہلا درجہ ہے پھر اے بھی یاد رکھا جائے نبی پاک زندہ نے سن دے نے جان دے نے پہچان دے نے اے کون ہے اے دا نا کی ہے اے دے ابے دا نا کی ہے کتھے رہندا ہے کی کردا ہے کی پڑھدا ہے کنی وار پڑھدا ہے سرکار جدو چان جس ویلے چان جتھے چان جدے تے چان جدو چان پاویں خواب چ آ جان تے پاویں جاگ دے آ ہن میں تانوں کنے مسئلے سمجھائے نے بولو بھلا کنے مسئلے کیتے نے میں بولو او کنے مسئلے سمجھا بیٹھا تانوں میں 4 سمجھ آ گئی جے تسی یہ نہیں دس سکتے کنے مسئلے کیتے نہیں تے تو سمجھنا تساں کی ہے مینوں کی پتہ تسی سمجھے ہو کہ نہیں سمجھے ہاں جی کی آکھیا جے میں کوشش تے کرنا پیا بیلیو کوشش کرنا پیا تے اگوں پھر نام ہی آئی سبحان اللہ آکھنے دے ثواب ہی ہے وہ تے ثواب ہی ہے اچھا توجہ ہے جناب شادی آئے نعرہ مارو نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اللہ تعالیٰ بیٹھ جاؤ یہ تواڈے مقتدی ہے بیٹھ جاؤ جی بیٹھ جاؤ شاہ صاحب تشریف لے آئے ماشاءاللہ میں پہلے بھی اعلان کیتا ہے پھر کیتا ہے تو ہون جدو نا لیا تشریف لے بیٹھ جاؤ بھائی بیلیو جنہاں نو سمجھ آئی سبحان اللہ آکھو جنہاں نو نہیں آئی وہ بھی سبحان اللہ آکھو ٹھیک ہے نا اچھا ہن توجہ کرو ہن میں 5واں مسئلہ بیان کر لگا نہ بھی سمجھ آئی وہ چوکے سمجھ دے پے انہاں بھائیراں دی گل میں مان لینا پہ ایڈے سیانے نہیں اسی تو مسئلہ کری جا کو آئے گا نا یہ بھی صحیح آکھیا تساں کہ ہن میں کر لگا کنواں مسئلہ کنواں 5واں جی مہربانی کنواں مسئلہ کر لگا 5واں شہید کی لفظ ہے 5واں مسئلہ شروع ہے تے شہید جنوں میں شہید آکھاں ہو سکتا ہے شہید نہ ہو جنوں شاعری شہید آکھن رضا علی شاہ صاحب ہو نہ شہید ہوئے جنوں پیر فیض حسن شاہ صاحب آکھن مولانا محمد نواز صاحب آکھن قاری گلزار صاحب آکھن اے بھائی دی آکھن تسی سارے آکھو اے بندہ شہید ہے ہو سکتا ہے نہ ہوئے
جنہوں ایک پوری تنظیم کہے شہید ہے، ہو سکتا نہ ہو، جنہوں مولوی کہن شہید ہو سکتا نہ ہو سکتا ہے نا۔ میں انہیں کہتا انکار نہیں کرنا، میں تک تو انکار کرنا، میں کہا کہ مولوی جی مینوں کہڑے لوگ انکار کرنی، میں تو دعا کروں گا جڑے باقی بچے ہو اللہ وہ بھی شہید ہو جاؤ، مینوں کہڑی لوڑ ہے، میں تو ایک مسئلہ بیان کر لگا۔ ہن مینوں اے دسو جنوں تیرے تے میرے آقا امام الانبیاء شہید فرماؤن، وہ دے کوئی شک ہے کہ شہید ہونے واسطے ضروری ہے کہ وہ قتل ہونے والا، وہ مرن والا، وہ جان دین والا حق تے ہوئے، جڑا حق تے نہیں ہو شہید، پھر بولے دور ہی کہنا دیا جڑا حق تے نہیں ہو شہید، جڑا حق تے نہیں ہو شہید، اور کتے تے روڑا ہو سکتا ہے کہ جدے متعلق نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دین وہ خبردار تیرے تے ایک نبی ایک صدیق دو شہید نے، انہاں دی شہادت شک کریں گا تے تیرے پت ہو جانے، جنہوں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دین میں علی او بدبخت ہوئے گا جڑا اٹھنی دیا لتاں کٹے گا، میں دوجا بدبخت ہوئے گا جڑا تیری داڑھی رنگین کرے گا، یعنی مولا علی بھی شہید، ہن جڑا مولا علی دی شہادت شک کرے او دے بھی پاک ہے، جڑا حضرت عمر فاروق عثمان غنی دی شہادت شک کرے انہوں سوچنا چاہیے، اپنے نظریات تے غور نہ فرمایا اس طرح مختصر کرنا، میرا حسین بھی شہید ہوئے گا، پتہ لگا حسین بھی حق تے وے، علی بھی حق تے وے، عمر بھی حق تے وے، عثمان بھی حق تے وے۔ کہ میں فتوہ نہیں دیتا، حضور دی حدیث ہے، حضور دا ارشاد ہے، میں شہید نہیں اسی تے منڈا لیا چاہوں نا۔ حضور نے فرمایا عمر بھی شہید ہوئے گا، عثمان بھی شہید ہوئے گا، میرا علی بھی شہید ہوئے گا، میرا حسین بھی شہید ہوئے گا، اے او شہید نے جنہ دی سند امام الانبیاء نے دیتی ہے، فرمان حضور دے، اے پتہ لگا پھر عمر بھی حق کے، عثمان بھی حق کے، علی بھی حق کے، حسین بھی حق کے۔ اس سے واسطے جب عمر فاروق دی واری آئی حضرت صدیق اکبر تو شروع ہے، مولا علی نے بیعت بھی کی تھی تے مگر بھی نیتی، عمر دی بیعت بھی کی تھی تے مگر بھی نیتی، عثمان دی بیعت بھی کی تھی تے مگر بھی کی تھی، حضرت علی دی لوکا مسلمانہ بیعت بھی کی تھی تے مگر بھی نیتی۔ جدو باطل آیا، جدو فاسق آیا، جدو فاجر آیا، جدو زانی آیا، جدو شرابی آیا، جدو دین دی حداں توڑ والا آیا، جدو یزید آیا، میں تو کہنا یزید کافر ہے، یزید کافر ہے، یزید کافر ہے، او دین دی حداں توڑ والا آیا، علی دا پتر ڈٹ گیا، فرمایا سن لے اسی ادو بیعت کرنے ہاں جدو سچا پکا غلام ہوئے تے حق تے ہوئے، میں علی دا پتر ہاں، میں بیعت کیتی ہے تے حق فاروق انہیں بیعت کیتی ہے تے حق فاروق اعظم دا سی، علی جدو بیعت کیتی ہے حق صدیق اکبر دا سی، حق فاروق اعظم دا سی، حق عثمان غنی دا سی، میری رگا شیر خدا دا خون ہے، میں سیدہ زہرا سلام اللہ علیہ دی پاک گوچ پلیا ماں، تو پلیت ہے، میں پاک ہاں، میں حق ہاں، میں تیرے ہاتھے بیعت نہیں کرانگا۔ لوگوں سن لو، علی دا بیعت کر لینا صحابہ دے حق دی دلیل ہے، حسین دا ڈٹ جانا یزید دے باطل ہون دی دلیل ہے۔ یاد رکھیا جائے جے حسین ڈٹ گئے نے نا علی بھی ڈٹ جاندے، جیدہ پتر حسین ہے اس علی دا اپنا کی مقام ہوئے گا، جیدہ پتر حسین تے جیڑا اسداللہ بھی ہوئے، یداللہ بھی ہوئے، حیدر کرار بھی ہوئے، علی کسے کمزور بندے دا نا نہیں، علی کسے ماڑے بندے دا نا نہیں، معاذ اللہ نقل کفر کفر نباشد، علی کسے بزدل بندے دا نا نہیں، شاہ مردان شیر یزدان قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار۔ تینوں پتہ نہیں علی دا مقام کی ہے،
علی شیر خدا اتے ولایت ناز کر دی فخر اسلام کردہ آئے شہادت ناز کر دی علی دے زور بازو تے شجاعت ناز کر دی کبھی دیوار ہلتی ہے کبھی در کانپ جاتا ہے علی کا نام سن کر اب بھی منکر کانپ جاتا ہے جی دا پتر حسین ہے اس حیدر کرار دا اپنا کی مقام ہوئے گا مولا علی دا حضرت ابو بکر حضرت عمر فاروق عثمان غنی دی ہتھے بیعت کرنا علی مال حق مال علی انہاں دے حق دی دلیل ہے حسین دا ڈٹ جانا یزید دے باطل ہون دی دلیل ہے علی دا من لینا انہاں دے حق دی دلیل ہے حسین دا من لینا حسین دا ڈٹ جانا یزید دے باطل ہون دی دلیل ہے کیونکہ شہید وہ ہوندا ہے جڑا حق تے ایو شہید نے جڑے دو چار میں گننا پیا جنہوں حضور نے شہید فرمایا جنہوں نے سند حضور نے عطا فرمائی ہے لوگوں ساری دنیا دی کتاباں پنڈا کوٹیاں دے کوٹے غلط ہو سکتے نے نہ اللہ دا قرآن غلط ہو سکتا ہے نہ حضور دا فرمان غلط ہو سکتا ہے اللہ فرماندہ رحماء بینہم اللہ دی قسم قرآن چ کوئی آیت نہیں کہ انہاں دی آپس بڑی لگ دی سی انہاں دی آپس بڑی دشمنی سی قرآن چ کوئی آیت نہیں حدیث دی کسے کتاب چ کوئی حدیث نہیں کہ حضور نے فرمایا ہوئے انہاں دی آپس بڑی دشمنی ہے انہاں دی آپس بڑی لگ دی ہے نہیں قرآن اندر رحماء بینہم اے نبی پاک دے سارے مرید آپس بڑے ہی پیار کر دیں بڑا پیار کر دیں تجھے دیکھو نا حضرت مولا علی نے اپنے پتر دا نام عثمان رکھا ہے عثمان ایک کربلا دے 72 تن گنو نا وچ ابو بکر بھی ہے وچ عمر بھی ہے وچ عثمان بھی ہے اے 72 تن انہاں چر پورے نہیں ہونے جنہ چر اہل بیت دے 3 نام وچ نہ تسا رکھے اے انہاں چر 72 پورے نہیں ہونے اے ابو بکر انہاں دا پتر ہے عمر انہاں دا پتر ہے عباس لمدار دا سکا بھرا جنہاں دی ماں ام البنین ہے عباس دا سکا بھرا ایماندار نہ سوچو تواڈے ایک بھرا نو نہ منے دوجے نو منے تو بڑا پیار کرے گا عباس دے سکے بھرا دا نام عثمان ہے کربلا وچ گندا ہے سارے نا 72 تاں پورے ہوندے نے جی ابو بکر عمر عثمان گنے گا تے جے گنے گا تے حقائق نے میں کوئی گال نہیں کٹ رہا کوئی فتویٰ نہیں لا رہا تے نہ میں کدی لائے نہیں ایدے تبلیغ بات کرنا ایدے عبادت کرنا مننا نہ مننا بیلیو کی اپنی مرضی ہے یہ 72 تو جڑے 72 تن شہید ہوئے نے گنو انہاں وچ کیڑا کیڑا ہے اجے نہیں جی پتہ لگا انہاں دا آپس کنا کو پیار سی کنا کو پیار سی ایک ایک روایت میں بیان کرنا چاہنا ایک صرف کتاباں بڑیاں پئیاں علی وال ویکھنا عبادت بولو مولا علی وال ویکھنا یہ پتہ کتھوں لگا ہے یارے غارے مصطفیٰ زینت دربار مصطفیٰ پروانہ شمع رسالت افضل البشر بعد الانبیاء بالاتفاق بالتحقیق لیوادو بلا فصل آپ مولا علی دے چہرے وال پیار نال ویندے نے پائے کہ ٹکٹی لگا کے ویندے نے پائے کہ بڑی محبت نہ ویندے نے پائے کہ بڑی ٹکٹکی لگا کے پیار نال ویندے نے پائے کول مومنہ دی ماں النبی اولا بالمومنین من انفسہم وازواجہ امہاتہم کوئی مومن ہوئے جڑا انہاں نوں ماواں مننے مومن دی نشانی ہے کوئی انہاں نوں ماواں مندا ہے او دی اے دی نشانی ہے کو اے ازواج رسول ماں مندا ہے ماں اے قرآن اعلان پہ کردا ہے حدیث دیا کتاباں میں تیری ماں دا مکان
کتنے گیا غضنفر؟ ٹر گیا، وہ پھردا ٹردا پیا۔ تسی سن لو، تہاڈی ماں دے حقوق بیان کر لگا، میری ماں، تہاڈی ماں، انہاں دی ماں، ماں دے حقوق پتہ کی نے؟ ماں باپ دے بے ادب دی کوئی نیکی قبول نہیں، ماں باپ دے بے ادب دی کوئی نیکی قبول نہیں۔ ماں دی بے ادبی کریں یا پیو دی بے ادبی کریں، کبیرہ گناہ ہے، کبیرہ گناہ کبیرہ۔ تیرے تمہارے آقا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے، شب قدر ہوئے یا لیلۃ القدر ہوئے جدو رب دی رحمت آوازہ دیندی ہے، کچھ بد نصیب ہو رہے جڑے اس رات بھی جنہاں دی دعا قبول نہیں ہوندی، انہاں چوہ بھی ہے جدے ماں باپ ناراض ہے، ماں باپ دا بے ادب تے گستاخ ہے، جدو رب دی رحمت آوازہ دیندی ہے لیلۃ الشب قدر، اس بندے دی دعا قبول نہیں۔ یہ اج دی ماں دے حقوق نے۔ بلکہ ایک مسئلہ کر دینا، شاید تو ساتھ کے نہ سنے ہوں گے، وہ سن دے تسی اس واسطے نہیں کہ مولوی خطیب اکثر اج سیپی نے، سیپی دا لفظ سمجھ نہیں ہو نا، کچھ شاعر کچھ نعت خان، سیپی نے جی شدولے شاید چوہے نہیں ٹھیکے تے چڑھے، ایویں وہ جی پیسے دے جو بلکہ سید بھی بنا چھڑ دیں، انہاں تو مسئلے دسے نہیں۔ آ دو سید بیٹھے ہیں، اسی مولیوں پیسے دے کے سید نہیں بنے، اس واسطے سچی گل کرنے۔ ایک گل یاد رکھیا جائے، پہلے مثال دینا، وہ تہاڈی گل پھر میرے یاد آ گئی، مثال دینا کوشش کر رہے تو سمجھ آئے۔ فرض کرو میں فجر دی نماز کوئی نہیں پڑھی، زور دی کوئی نہیں پڑھی، عصر دی نہیں پڑھی، مغرب دی نہیں پڑھی، عشاء دی فرض کرو میں نہیں پڑھی، تے میں جلسہ کرنا پیا، تے میں ہن تسی ٹور جو تو میں اتنے ساری رات نفل پڑھدا رہواں، قبول نے؟ بولو، اوے بول چھڈو، کیوں؟ میں نفل پڑھنا پیا، تسنو بناوٹ ریاکاری تو بچ کے پڑھنا بھی بڑے کلاس ہے رب دی راہ واسطے، قبول نے؟ کیوں؟ بولو بولو پہلا ہن گل پکی ہو گئی نا، جنہ چر فرض پورے نہ کریے انہاں چر نفل قبول ہے۔ پیر کول جایا کرو، وہ بھی جاننا، میں بھی بیعت ہاں تے تسی کسے پیر دی بیعت پیر کامل دی کر لو، عرصاں تے بھی جاننا وا، اولیاء اللہ دے بے ادب نو کتے نال پیڑا سمجھنا میں، اولیاء اللہ دا عقیدت ماننا پر ایک گل مسئلہ یاد رکھیا جے، پیر کول جانا فرض نہیں، پیر کی دربار تے جانا فرض نہیں، عرس تے جانا فرض نہیں، بیعت کرنا فرض نہیں، ماں باپ دی خدمت تے ادب تے رہتے فرض ہے۔ جے اے نہ کریے تے پویں حضور دا مرید ہوئے تے نہ حضرت علقمہ ہوئے رضی اللہ تعالیٰ، تے زندگی ایویں حضور مسجد نبی دا نمازی ہے، 5 ٹائم حضور دے مگر نمازہ پڑھدا ہے، اور کتاباں چاہندا ہے، بیوی گواہی دیندی ہے جدوں حضرت سیدنا بلال پوچھن گئے کی ہویا ہے، وہ آندی اللہ دی قسم 5 ٹائم حضور مگر نماز پڑھدا ہے، مسافراں نو کھانا بھی کھواندا ہے، جنازیاں تے بھی جاندا ہے، بیمار کرسی بھی کردا ہے، ہاں ایدی ماں ناراض ہے، فرمایا سدو ایدی ماں نو، تہاڈی میری گل نہیں ہو رہی، امام الانبیاء دے صحابی دی مرید دی بات ہو رہی ہے، اسی تو انہاں دی نلین دی دھوڑ ورگے دی نہیں۔ ماں نے معاف کیتا تے کلمہ جاری ہویا، تے جنازہ پڑھا کے صحابہ منہ کر کے آپ نے فرمایا، او میرے غلاموں سن لو، جدی ماں باپ کوئی ناراض ہو گیا، بلکہ مشکات کی حدیث ہے، عرض کیتی کملی والیا کی دلیل ہے فلاں بندے تے رب راضی ہے کہ ناراض ہے؟ فرمایا پتہ کرے دا باپ راضی ہے، اگر باپ راضی ہے تو سمجھو تے رب راضی ہے، والدان راضی نے۔ فرمایا جدی ماں ناراض ہو گئی یا باپ ناراض ہو گیا، تہاڈی میری گل نہیں ہو رہی، فرمایا خطرہ ہے کہ انہوں مردیاں کلمہ نصیب نہ ہوئے۔ اج دی ماں دا مقام ہے کہ جڑی 1 لاکھ تے کئی ہزار صحابہ دی ماں ہوئے تے ساریاں مومنہ دی ماں ہوئے تے بیدبی کر کے کدی سوچی بھی نہ میں امت مصطفیٰ اٹھاں گا، اتھے شفاعت اٹھنا وہ نہیں ہے جڑا سارے اندر غلام بن کے دے۔ سمجھ آئی جے کہ کوئی نہ؟ عزت کر دی ابا جی آج بڑے پیار نال ویندے ہو پائے، بڑی محبت نال ویندے ہو پائے، بڑی ٹکٹی لگا کے ویندے ہو پائے۔ حضرت صدیق رحمہ بینہم، حضرت صدیق اکبر نے فرمایا اے میری بیٹی میں اس واسطے وینا پیا، میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے علی وال ویکھنا بھی عبادت ہے،
علی وال کنا پیار ہے، کنی محبت ہے کہ وقت امیر المومنین مسیح تو جماعت کرا کے نکلے کہ مولا حسن ہونیاں حسین تو چک کے لے موڈیا تے رکھ لینا، نالے چمٹ تے نالے رون۔ اکثر صحابہ نو خطاب فرمان لوگو اہل بیت دا خیال رکھیا کرو، اندے حقوق دا خیال رکھیا کرو، اے خون رسول تے نسل رسول اے حضور دے بچے نے، اللہ دی قسمیں منو اپنے بچے نالو حضور دے بچے زیادہ عزیز تے پیارا۔ ایویں نہیں علی نے اپنے اتھے ابو بکر تے عمر تے عثمان نہ رکھے، ایویں نہیں مولا حسن نے ابو بکر تے عمر نہ رکھے، بلکہ وقت امیر المومنین سیدنا فاروق اعظم لوگوں اللہ دی قسم کتاب کوئی روایت نہیں کہ مولا علی نے فرمایا ہوئے ابو بکر میرا دشمن ہے، عمر میرا دشمن ہے، عثمان میرا دشمن ہے، یا حضرت ابو بکر عمر عثمان نے کیا ہوئے انہوں دی ساڑی بڑی لگ دی ہے، بالکل نہیں۔ ایک کوئی گل پہ کہنا والوں کو ساری دنیا دی کتاباں غلط ہو سکدیاں نے، ساری دنیا دے حوالے غلط ہو سکدے نے، کوٹھے کتاباں دے ایک پاسے ہون، ایک پاسے قرآن دی ایک قید ہوئے، ایک پاسے حضور دا ایک فرمان ہوئے، جے ایمان بچانا جے تے یاد رکھیا جائے ساری دنیا دیاں کتاباں غلط ہو سکدیاں نے، نہ اللہ دا قرآن غلط ہو سکدا ہے، نہ حضور دا فرمان غلط ہو سکدا ہے۔ کون کہتا ہے ہم تم میں جدائی ہوگی یہ خبر کسی دشمن نے اڑائی ہو۔ توجہ کرو مسلمانوں، ایک ایک بات کرنی ہے۔ سیدنا فاروق اعظم وقت امیر المومنین نے، وہ امیر المومنین جڑا درہ رکھے تے زلزلے رک جائے، جڑا رکا لکھے تے دریائے نیل چ پانی آ جائے، جڑا اکھ پٹ کے ویکھے تے کفر کمب جائے، جدے سائے کول بھی شیطان نس جائے، جدے متعلق انگریزاں لکھے ہے کدی ایک عمر دنیا تے اور ہوندا پوری دنیا تے اسلام دا پرچم بلند ہوندا۔ ہن ذرا ادھر دیکھو، وقت امیر المومنین خلیفہ دوم سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ بیٹھے ہوئے ہیں، عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ بار نے حقائق نے، یہ کسے کہانیاں نہیں، یہ بالکل حقیقت تو میں سنا رہا ہوں۔ ادھر ادھر امام علی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ تشریف لے آئے کہ بندہ لنگدا جی میں پوچھدا ہے پنڈی پچھے تو ہندو مصطفیٰ آباد تو مولا محمد نواز صاحب اتنے ہی نہیں، تے قاری صاحب آکھن جی اتنے نہیں ملنا، میں کہیں میں ویسے ہی پوچھیا ہے، ایویں پوچھ لواں، کوئی لنگدا پوچھ لیندا جی میں آکھیا میں مصطفیٰ آباد لنگا تے میں آکھیا تے مولوی محمد نواز صاحب ہیں، کوئی نہ دا بیٹا یا عزیز یا مقتدی ملے تے مینوں آکھے شاہ جی اتنے ہی نہیں آؤ ملو، میں کہا نہیں میں پھر آ جاؤں گا میرے کام میں۔ سیدنا امام علی مقام نے، امام حسین رضی اللہ تعالیٰ نے عبداللہ نے پوچھی عبداللہ امیر المومنین اتنے ہی رہے، عرض کیتی شہزادیو اتنے نہیں آؤ تشریف لے فرمانی میں پھر آ جاؤں گا، میں ویسے ہی پوچھی ہے۔ ذرا سن، حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ باہر نکلے، عرض کی تھی ابا جی امام حسین آئے سن، آپ نے بڑی کار نہ پوچھیا کی ہویا ہے، جناب تو اڈا پوچھیا، میں تے عرض کی تھی آ جاؤ، مگر آپ گزر گئے نے، آپ نے میرا بیٹا سستی ہو گئی آ، غفلت ہو گئی آ، پوچھی دا نہیں، اے نبی دا خونی، اے نبی دے نواسے نے، حسن ہوئے یا حسین ہوئے، دروازے کھول کے ہاتھ بن کے کھلو جایا کر نبی دی اولاد آ جائے۔ ایو جنہ واسطے حضور نے خطبے چھوڑے نے، سجدے لمبے کتھے نے، ابا ہی سستی ہو گئی، آپ ختم نہیں بات ہوئی ہے جی۔ امیر المومنین عمر فاروق نے پوچھو کتاباں پڑھو، گلیاں چ توڑ دے، کار نہ نہیں بندہ توڑ دے، اوے امام صاحب ویکھے جے نہیں جناب حسن ویکھے، او تو ہی حسین پاک ویکھے نہیں جناب، او تو حسین پاک ویکھے، لوگ حیران پریشان ہو گئے، یہ کی ہویا ہے، کوئی ہنگامہ نہیں ہو گیا؟ امیر المومنین کار نال چلدے نے پوچھدے نے پائے، امام علی مقام سامنے آئے، امام علی مقام جس ویلے سامنے آئے، میرے ال ویکھیا جی انج پگ لائی عمر فاروق نے، جنہیں سبحان اللہ اچھی آکھو کھڑا پرچہ ہو جانا جی، حسین فرمایا جی میرے المومنین، فرمایا کو سستی ہو گئی ہے، تو آڈے واسطے بوئے کھلے نے، ساڑیاں ساریاں عزتاں تے ساریاں شاناں تو آڈے نانے دا صدقہ ہے۔
تواڈے نانے دا صدقہ بلکہ دیگر کتاباں پڑھ آپ مالک نہیں تقسیم کر رہے ہیں ایک آیا 500 دوجا آیا 500 تیسرا آیا 500 چوتھا آیا امام عالی مقام آئے کروا چاہتا امام امیر المومنین اٹھ کے کھلو گئے ساری دنیا اٹھ گئی میں تے کتاباں چ بھی پڑھیا ہے شہزادیاں جو کعبے آندا سی لوگ طواف چھڈ کے ردیاں جتیاں چومن لگ پئے چٹی داڑھی ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ امام علی مقام نے جوڑا لایا نا بابا ابو ہریرہ بڈھا ہے تیری سفید داڑھی ہے کسی اور نو پھڑا دے یا اتنے رکھ دے میرا جوڑا انج کیوں کیتا ہی سینے فرمایا اے حسین تیرے نانے دا صحابی یا پتر نہیں تو خون رسول تے نسل رسول ہے سیدنا فاروق اعظم اٹھ کے کھلو گئی کہا 500 دوجا آیا 500 امام علی مقام آئے نالے تعظیم کیتی نالے 1000 دیتا بیٹا کھلو آندا بائی لوگ اعتراض کرنگے اے جڑا تینوں ادوں دے حسین پاک کے جے ماں باپ دی کوچ کھیل دے سن نانے دے کندیاں دے کھیڈ دے سن جدوں اے لوگ جہاد کرن والے نے انہاں نوں 500 تے انہاں سارے تو انہاں نوں 1000 عمر فاروق غصے نال کھڑے ہو گئے فرمایا بیٹا خبردار دوبارہ ایک گل نہیں کرنی تیرا تے حسین دا مقابلہ کی ہے تیرا تے حسین دا جوڑ کی ہے اے دے نانے ورگا تیرا نانا ہے یہ دی نانی ورگی تیری نانی ہے یہ دے باپ ورگا تیرا باپ ہے یہ دی ماں ورگی تیری ماں ہے یہ دے بھائی جا تیرا بھائی ہے یہ دیا خالہ جیا تیریاں خالین کتاباں پڑھ فرمایا پترا دو گل نہ کری یہ دی نانی ختیجۃ الکبریٰ یہ دا نانا مصطفیٰ یہ دا باپ علی المرتضیٰ یہ دی ماں فاطمہ الزہرا یہ دا بھائی حسن مجتبی یہ دیا خالہ زینب کلثوم تے رقیہ یہ دا بھائی حسن مجتبی یہ دا نانا نبیاں دا سردار ہے یہ دا باپ ولیاں دا سردار ہے انہاں دی ماں ساریاں عورتاں دی سردار ہے تو میرے موڈے تے بین والا یہ حضور دے موڈیاں تے بین والا تیرا جھولا تیری بہن جھلائے یا ماں جھلائے یہ ہوئے جن کا جھولا فرشتے جھلاتے رہے لوریاں دے کے نوری سلاتے رہے جس کو کاندوں پہ آتا بٹھاتے رہے اچھی تنوری پڑھ لو اس حسین ہی بنے ہیں ہم اس حسین اس حسین ہی بنے ساڑھے 10 ہو گئے ایک ایک روایت بیان کرن دے 10 گھنٹہ لگ جانا ہے میں اتھی موضوع روک دینا بس اینی گل کر دینا یہ یزید ابو بکر صدیق نو مندا نا تے تاں بھی یہ ظلم نہ کردا یہ یزید عمر فاروق نو مندا نا تے تاں بھی کربلا تے ظلم نہ ہوندا یہ عثمان غنی نو مندا نا تے تاں بھی یہ ظلم نہ ہوندا او یزید ہے او ہو مولویاں نو چھڈو عارف سلطان جے کر مندے بیت رسولی تے پانی بند کیوں کر دے ہو پانی بند کیوں کر دے ہو ایمان دی رتی بھی ہوئے نا تے لوگ اجے بھی سجدہ دے برابر نہیں بیندے صدیاں بیت گئی ہیں ایسے لوگ ہیں سن مل دے ہاتھ چوم دیں گوڈیاں ہاتھ لان دیں بڑے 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 خاندان عام بندے نہیں احمد سیال شی والے اللہ نے اور عزت دے سیالہ نے پڑھے ہی نہیں کیونکہ عباس علمدار دی اولاد ہے نا سیدان دا احترام کر کے دنیا نے بخایا انہوں حالانکہ لکھاں دے پیر نے سید انہوں دے مرید نے گولے شیف انہوں دے مرید نے جلال پور شیف والے انہوں دے مرید نے سلو کشیف والے کنے سید سینکڑے سید انہوں دے مرید نے مگر سید دا پتہ لگا ہے کہ پیر سیال نے ہاتھ بھی چومنے تے پیران بھی ہاتھی لائے گوڈیاں بھی لائے کیونکہ عباس علمدار دی اولاد ہے اجے بھی بڑے بڑے جاتا جائیے ان ایک گل یاد رکھے ساڑھے سے تھی دین کوئی نہیں کر دے شاور یار کہ بابا جی سلام علیکم یا چمو وہ ساڑھے سے احسان نہیں کر دے سید امت دی ضرورت ہے
سید امت دی ضرورت ہے الا المودۃ فی القربا. نہ بھی سمجھائی تو سبحان اللہ کہنے ہیں نا الا المودۃ فی القربا. اجر نہیں، امت دی ضرورت ہے. امت دی ضرورت ہے. جس امت دا فائدہ رب نے وہ حکم کیتے رہے، جتھے امت دا نقصان ہے رب نے منع کر دیتا ہے. رب نے فرمایا نشہ نہ کرو، کرو گے تو رب دا کی نقصان ہے. چھڑ دیو کہ رب دا فائدہ کی ہے. حکم ہے اس واسطے کہ تہاڈا نقصان نہ ہو جائے. روزے رکھو یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، نہ رکھو گے تو رب دا کی نقصان ہے. رکھو گے تو تہاڈا فائدہ ہے. رب دا نہ کوئی فائدہ کر سکتا نہ نقصان کروا. یہ چیزوں تو پاک ہے. اللہ نے وہ حکم دیتے جی تہاڈا فائدہ ہے. منع کیتا سو یا حکم فرمایا سو کرو، فائدہ تہاڈا ہے. الا المودۃ فی القربا. اجر نہیں، تہاڈی ضرورت ہے. اجے بھی نہیں سمجھ آئی. فرمایا کشتی نوح علیہ السلام ہے. کشتی نوح علیہ السلام دا تعارف ہے وے نہ بوے تے پتر بھی رڑ جاندا ہے، بہ جے تے کتا بھی تر جاندا ہے. جی عظمت آل نبی، عظمت آل نبی پڑھو. عظمت نالے جنہ تے درود پڑھیے نا، درود پڑھیے وہ تے پنگے نہیں لئی دے. یا درود چھڑ دے، نماز چھڑ دے. جے اے نہیں چھڑنی تے حسین دا سچا غلام بن جائے، اولاد رسول دا سچا غلام. عظمت آل نبی بھولنا. بلکہ سن لو لوگوں، وہ سن لو، دعاواں دیا کرو حافظ آبادی سیدہ نو. ہوں تو ماشاءاللہ حافظ آباد ہوئے، ماشاءاللہ فیضل شاہ صاحب اٹھے، ماشاءاللہ یہ بھی اچھی. اے محرم سفر 2 مہینے سنی ویلے ہوندے سن. میں غلط پہ آ رہا ویلے جے کتے ہونا ٹاواں تو اتنے موضوع ہی ہونا، ذکر ہونا ہی کوئی نہ. اے جڑے 2 مہینے ہوں دن رات جلسے کر دیو نا، ایک کریڈٹ بھی سجدہ نہیں ہے. یہ حافظ آبادی ہے سجدہ ہے. الحمدللہ بھی مگر لاہور اصلاح عطا فرمائے نا میرے چھوٹے ویراں جیسے دوے پائے. یہ تو بولتے ہی نہیں سن، پڑھ لیندے سن، سناندے نہیں سن. اے پوری دنیا تے اللہ رسول دے فضل نال مولا علی تے زہرا پاک دے بچیاں دا صدقہ جڑا کر کر آواز گئی ہے نا ذکر حسین دی، حافظ آباد ہو گئی ہے. جتھوں تک دنیا ہے یہ تو موضوع ہی کسوں نہیں سناندے. جنہوں نے آندے سن وہ مولوی کو ڈرتے نہیں بیان کر دیں. شاہ جی یہ بھی گل سی. اللہ تعالیٰ ہدایت عطا فرمائے. یہ کوئی دین نہیں جے کرنا ساڈے تے. مدیا کو شاہ دی بڑی عزت کی بڑا دین کیتا جے. سید دی بے ادبی کرنے والا عزت نال وس نہیں سکدا. خون رسول سمجھ کے احترام کرنے والا عزت ہو نہیں سکتا. تواڈے بچے نال پیار کریے خوش ہوگا کہ نہیں؟ بولو مرو تو صحیح. وہ تواڈے پتر نو چومیے پیار کریے خوش ہوگا کہ نہیں؟ یہ رسول دے پتر سمجھ کے نسل جمع کرو گے تو حضور نہیں ہون گے. عظمت آل نبی بھول نہ جانا لوگو. عظمت لوگو، عظمت آل نبی بھول نہ جانا لوگو. دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو. ایمان دی رتی جلے چھوڑے نا وہ کسی سید دا بے ادب نہیں، وہ کسی سید دا گستاخ نہیں ہوندا. کہ میں اج دے سید دی گل نہیں کردا پیا، میں تے او سید دی گل کرنا جڑا حضور دے موڈیاں تے کھیڑدا سی، جدے واسطے حضور منبر چھوڑ دے سن، خطبہ چھوڑ دے سن. انج انگلا پھڑا کے اور نکے نکے قدم امام علی مقام دے آئے لا دے سینے تے پھر ایتھے جڑی حضور دی نلین پاک حضور دا جوڑا مبارک جڑے قدماں دے تھلے آ جائے
ਉਹ ਅਰਸ਼ ਤੋਂ ਉੱਚਾ ਹੋ ਜਾਂਦਾ ਜਿਹੜਾ ਹਜ਼ੂਰ ਦੇ ਮੋਢਿਆਂ ਤੇ ਹੋਵੇ ਉਹਦਾ ਕੀ ਮਕਾਮ ਹੋਵੇਗਾ। ਮੇਰਾ ਹੁਸੈਨ बागे नबूवत का फूल है, पढ़ लो मेरा हुसैन नबूवत का फूल है, हैदर की उसमें जान है, हैदर की उसमें जान है, खून बतूल है, हैदर की उसमें जान है, खून बतूल है, कितनी अजीम ज़ात है, कितनी है, कितनी अजीम ज़ात है, मौला हुसैन की जिसकी सवारी अल्लाह का, जिसकी सवारी अल्लाह का प्यारा रसूल है, जिसकी सवारी अल्लाह का। मैं तो कहना हूं ना वो मैदाने करबलात मेरे हुसैन ने नबी पाक दे मोढियां ते खेडण दा हक अदा कर छड़िया, अली दे पुत्र होण दा हक अदा कर छड़िया, ज़हरा पाक दी गोद च पढ़न दा हक अदा कर छड़िया। ओए इंज मुहर्रम दा चंद चढ़दा है ते इंज पता लगदा है कि वाकया खोरे इस साल होया है। ये ओ किरदार है इमाम हुसैन दा, दुनिया जिथों तक मौजूद है जिक्र हुसैन हो रहा ते क़यामत तक हुंदा रहेगा। ओदी वजह है कि ये गल्लां करनी हर मेरी गल सुनो, हर बाप नूं पता है बेटा किन्ना को प्यारा है, किन्ना को प्यारा है। मेरे को लफ्ज कोई नहीं। भैन नूं भरा किन्ना को प्यारा है, खुद महसूस करो ना, फिर तुम करबला दी पता लगे करबला च की होया। भैन नूं भरा नाल किन्ना को प्यार है, बाप नूं बेटे नाल किन्ना को प्यार है, भरा भरा दा किन्ना प्यार हुंदा है। भैणां नूं रब पुत्तर देवे ते भरा किवें खुश हुंदे ने। भैणां वस पईयां ते जिहदियां वस्तियां उजड़न। वाकई करबला ते जरा कम से कम इन्ना महसूस कर, तू सारे रिश्ते रखना है। वाह हुसैन तेरे नलैन दी धूड़ तो कुर्बान, ये कोई शक नहीं। तेन पुत्र ते भांजे ते भतीजे ते भरा बड़े प्यारे सन, पर तेरे लू में जड़ा इश्क सी ना, या अल्लाह से या अल्लाह दे रसूल दा सी। इस वास्ते फरमाया किहड़े दीन दी गल्लां करदे हो, दीन अस्तु हुसैन जी दी। इस वास्ते मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम उम्मत वास्ते किहड़ियां दुआवां कीतियां ने। नमाज़ां आईयां 50 ते रोज़े आए 6 महीनों दे। या अल्लाह मेरी उम्मत, या अल्लाह मेरी उम्मत, या अल्लाह मेरी उम्मत। 5 रह गईयां ते रोज़े 1 महीने दे रह गए। क़यामत वाले दिन रब्बे उम्मती, रब्बे उम्मती, 1 लाख ते कई हज़ार कर रब्बे नफ्सी, रब्बे उम्मती, इधर रब्बे उम्मती, रब्बे हबली उम्मती। कुल से रात होएगी रब्बे सल्लम उम्मती, इधर या अल्लाह मेरी नमाज़ां ने, या अल्लाह मेरी उम्मत कमजोर, मेरी उम्मत कमजोर। इन्हें को 6 ये नमाज़ां 50 नहीं पढ़िया जानियां, 6 महीने रोज़े नहीं रखे जाने। कमली वाले एक दुआ हुसैन वास्ते भी कर छड़ दो। मैं चुप कर ओए, जेड़े कमजोर सन उन्हां वास्ते दुआ कीती है जी। हुसैन कोई कमजोर सी जिहदे वास्ते दुआ करवा? ओदे वास्ते ही दुआ सी कि तेरी मर्जी है ना असी मान लईए। बस एक अर्ज करांगा, मेरे अल्लाह सबर भी दे दई ते अजर भी दे दई, सबर भी दे दई ते अजर भी दे दई। मेरे ते तेरे आका इमाम हुसैन रज़ी अल्लाह ताला ने ज़हरा पाक नूं पता, नबी पाक नूं पता, फरमाया मिट्टी खून बन जाएगी या सुरख हो जाएगी। हज़रत मौला अली निशानियां लाइयां,
ਇੱਥੇ ਇੱਥੇ ਖਹਿਮੇ ਲੱਗਣਗੇ ਤੇ ਦੁਆ ਸਾਰੇ ਇੱਕੋ ਹੀ ਕੀਤੀ ਏ, ਯਾ ਅੱਲਾ ਸਬਰ ਵੀ ਦੇਈ ਤੇ ਅਜਰ ਵੀ ਦੇਈ। ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਹੈ ਸ਼ਹਾਦਤ ਦਾ ਰੁਤਬਾ ਕੋਈ ਛੋਟਾ ਜਿਹਾ ਰੁਤਬਾ, ਇਹ ਇਨਾਮ ਹੈ ਅੱਲਾ ਦਾ। میرے امام عالی مقام ایسا کردار ادا کیتا ہے، تاریخ مثال دین تو کاثر ہے۔ یار سنو، میں ویکھیا تساں ویکھیا، اللہ سب تے حسین دا صدقہ کرم فرمائے۔ ہائے ہائے، اے منظر اے وقت بڑے اوکھے ہوندے نے، بڑے اوکھے ہوندے نے، بھائیاں والے بھی ہو، بیٹیاں والے بھی ہو، بیٹے والے بھی ہو، ساڈا ہر رشتہ رکھ دیو تسی۔ ایک لاش بھرا دی نا پاگل کر دیندی ہے۔ ایک میں بھرا ویکھے نے دنیا تے مک جاندے نے، بھرا ٹر جاندے، واجہ مار کے بھرا ٹر جاندے نے۔ میں ویکھیا کہ دا پتر جائے تے ماپے وہ رہندے ہی نہیں، پتر ٹر جائے۔ میں ویکھیا انہاں بہناں دا حال تسی بھی جاندے ہو، واہ حسین تیری نلین تو قربان جاواں، جہدے بھانجیاں دیاں بھی لاشاں پئیاں نے، جہدے پتراں دیاں بھی پئیاں نے، جہدے بھتیجیاں دیاں بھی پئیاں نے، جہدے رفقا دیاں بھی پئیاں نے، شیراں ورگے سید ٹکڑے ہو گئے نے، بے کفر بے گور لاشاں پئیاں نے، اکھاں چوں آنسو ضرور نے پر سید ڈولیا نے، ڈولیا۔ ہاں جدو خیمے چوں نکل دے نا، وہ خیمیاں تے اثر ہوتا ہے، کفیت تو خیمیاں دی ہے۔ کیڑی کیڑی مثال دیواں تانوں، جدو قبر چ رکھ کے بھرا نوں مٹی پاندے ہو، ادو کی کفیت ہوندی تہاڈی؟ دل نہیں کردا عقیدہ پیچھے ہٹ دیو، ایک واری ویکھ لئیے دوبارہ دسنا نہیں۔ بھੈਣਾਂ منجی دا پاوا نہیں چھڑدیاں، چیخاں مار دیاں نے، ایک واری منجی تھلے رکھیا جے، بھرا ویکھ لئیے دوبارہ انہیں کوئی نہیں آنا، گھر منجی ویلی آ جانی ہے۔ ماواں دا حال کوئی نہیں ہوندا، بھرا ڈگدے غشی دے عالم ہوندے نے بھراواں تے، پتر ڈگ پیندے نے۔ میرے امام عالی مقام دے سجے کھبے لاشاں نے، جہدے وچ اکبر دی بھی ہے، جہدے وچ قاسم و عباس بھی نے، ابو بکر عمر عثمان بھی نے، اونو محمد بھی نے، جدی وسطی اجڑ گئی، جوان بھی نے، بچے بھی نے، خیمے چ ویندے نے، 6-7 سال دی بچی بھی ہے، ایک بیٹا بھی ہے بیمار، تو پھر حسین خیمے چ آئے، پھر میں کی گل ہے، واہ ایک گلاں چھوٹیاں چھوٹیاں نے۔ میرے حسین دا مقام خدا جانے یا خدا دا رسول جانے یا مولا علی جانن یا خود حسین پاک جانن، تواڈے میرے واسطے اس تے بیان نہیں کر سکتے۔ میں سید ہوندے آ قسم چوک کے تانوں کہنا وا، جو پڑھنے اسی بیان کردے ہی نہیں۔ ساری گل ٹھیک ہے، اسی تے کردے ہی نہیں اوتھے جو ہویا ہے، ڈرنے ہاں کوئی ایسی بات نہ منہ چوں نکل جائے، اور جو اوتھے ہویا نا وہ تے کوئی لکھ بھی نہیں سکتا۔ میں تم صحیح آنا جے واہ حسین، ایک آکھو نا واہ حسین، پھر بولو یار واہ حسین، پھر بولو۔ وہ خوب کسے کیا ہے، جس نے حق کربلا کا ادا کر دیا، جس نے نانا کا وعدہ وفا کر دیا، گھر کا گھر ہی سپرد خدا کر دیا۔ تیروری پڑھو، اس حسین زور نہ لایا جے، ایک بار پھر بولو، منہ کھول کے پڑھو، منہ کھول کے پڑھو، گولڑی صاحب جو سپیکر کے پردے میں پڑھو، اس حسین میں تاریخ کربلا پڑھیا ہے، واہ حسین، ایک آکھو واہ حسین۔ حضرت فضہ رضی اللہ تعالیٰ عنہ
جدو سیدنا علی اصغر دے گلا خشک ہویا تے آپ دی نظراں بدلیاں تے خیمے چ کفیت یہ سی کدی بی بی پاک ثانی زہرا سلام اللہ علیہ چک لیندیاں سن تے نال لاندیاں سن، کدی ماں دوڑ کے آوندی سی، کدی سیدہ سکینہ پھڑ لیندیاں سن تے حضرت علی اصغر دے لمبے لمبے سا، نظراں بدلیاں، رنگ بدل گیا۔ آخر سیدہ سکینہ سن، بہن سی، بہن بھرا دا ایک تعلق ہوندا ہے، فرماندیاں نے فضا جی بی بی پاک، فرمایا میرے عباس نو آواز دے، میرے عباس نو آواز دے۔ ذرا دیکھو امام علی مقام دا حوصلہ دیکھو، میرے عباس نو آواز دے۔ حضرت فضا رضی اللہ تعالیٰ نے چادر دی بکل ماری، فرماندیاں نے میں ایک قدم اجے خیمے تو باہر رکھی ہی ہے نا تے علی اکبر دی آواز فضا، قدم باہر رکھی۔ لوکاں کو پتہ ہے کوئی سید زادی ہے تے نال کوئی غلام خادمہ ہے، اندر او دیاں تھیاں نے جدا سر دا وال بھی چند تے سورج نہیں ویکھیا، جس کا آنچل نہ دیکھا محبوب ہے۔ میں تے اکثر لوگاں نو کہنا لوگو اللہ تعالیٰ حضور دی اہل دی محبت، اہل بیت دی محبت، شہداء کربلا دی غلامی نصیب فرمائے۔ اگ لاؤ نہ کتاباں نو جنہ توہین حسین ہے، توہین اہل بیت ہے، کتاباں وہ سچیاں نے جنہ عظمت اہل بیت ہے تے شان ہے۔ آپ اندر آ گئیاں، سیدہ سکینہ فرماندیاں نے نہیں فضا تینوں آکھے سے میرے چاچے عباس نو لے کے آ۔ عرض کی دی بی بی پاک میں باہر قدم رکھے آئے کہ علی اکبر دی آواز آئی ہے، میں ڈر گئی ہاں۔ فرمایا ڈرتے گئی ہیں میرے ویر دیاں نظراں بدل گئیاں نے، یہ دے لمبے لمبے سا ہو گئے، میں تینوں معاف نہیں کرنا جے میرے چاچے نو نہ بلایا۔ سیدہ ہاتھ جوڑ کے جدو آپ مسلمانوں بی بی پاک دے سامنے حضرت فضا جوڑ کے رض کر دیا نے بی بی پاک میں تھوڑی غلام، میں تھوڑی نوکر ہاں، میں تھوڑے قدمہ تے ہاتھ رکھنی ہاں، پر بار تیان مارے آئے علی اکبر دی نگاہ پئیے میں ڈر گئی ہاں۔ فرمایا پھر جا جی اکبر ناراض ہوئے تے آواز دیں اکبر میں تے غازی نو بلان آئی ہاں۔ سیدہ سکینہ رب بلاندی ہے پئی پیاسوں کی خیموں سے آواز آ رہی ہے، پیاسوں کی خیموں سے آواز آ رہی ہے، غازی کدھر گئے ہو سکینہ بلا رہی، غازی کدھر گئے ہو سکینہ بلا رہی۔ حضرت بی بی پاک حضرت فضا پاک نے پھر چادر دی بکل ماری ہے، علی اکبر پھر شیر دی طرح گرجے نے نی فضا تینوں اگے منع کیتا ہے، ہاتھ جوڑ کے خیمے دے گرج کر دیا نے سیدہ دیا کی کراں، ادھر تیری بہن مجبور کر دیئے، ادھر تسی ناراض ہوندے ہو۔ آپ فرما دیا نے میں چاچی عباس نو بلاؤ، ادھر امام علی مقام حضرت عباس دو میں کٹے کلوتے ہوئے لے، غازی دے کنہ چواز آ گئی ہے، میں نو سیدہ نے بلایا ہے۔ آپ فرما عرض کر دینے امام میں نو سیدہ نے بلایا ہے، تیری تھی نے بلایا ہے۔ امام تے سمجھ دینے سیدہ میری بیٹی کیوں بلاندی ہے بھئی؟ فرما دینے بیجا میں پتہ کرنا وہاں۔ امام علی مقام بھی چل گئے لے، حضرت عباس بھی مگر لے، فضا دوڑ کے خیمے چاہیاں نے عرض کر دیا نے سیدہ دیئے تیرا باپ بھی ہوندہ پیا، تیرا چاچا بھی ہوندہ پیا، عباس بھی آ رہے نے، علی اکبر بھی آ رہے نے۔ آپ خیمے دی اوڑ اندر ایک برتن لے کے کھڑوتی آلے، اجے پہلے مسلمان اڈی کے غازی پہلا آئے گا۔ حضرت امام علی مقام نے خیمے دی اندر قدم رکھی ہے، حضرت سیدہ سکینہ نے انجتھنا دے اکھاں چوں آنسو لے، بیٹی کی گل ہے؟ بابا میں تینوں نہیں بلایا، میں تے اپنے چاچے عباس نو بلایا ہے، میں تے غازی نو بلایا ہے، انہاں چر عباس بھی آ گئے۔ سیدہ دیئے میں حاضر ہاں، حکم کر کی گل ہے؟ عباس تیریاں وفاواں نو سلام کواں، ام المومنین تیری قبر تے کروڑا رحمت کرے، کیسی تربیت کیتی ہے بچیاں دی جڑی روز باقیاں دی سی پتر علی دے پتر ضرور ہو پر تہاڈی ماں فاطمہ نہیں، علی دے پتر ضرور ہو، انہاں دی ماں زہرا ہے، انہاں دی غلامی چ رہیا جے،
तेरी अजमत नूं करोड़ां सलामां, तेरे मिज़ार ते करोड़ां रहमतां होण। आवर चाचे हो के फरमांदे ने सैयदा दिए मैं हाज़र हां। फरमाया अब्बास ठहर जा मैं पुछना वा। अर्ज की आका मैनू अर्ज कर लेन दिओ। इन्नी गल हुई खैमे च दौड़ के बीबी पाक अंदर गई ने। सईदा सकीना अली असगर नूं चुक के लै आले। बाबा मेरा वीर पिया जांदा है। मेरे वीर दियां नजरां बदल गई ने। अपने बच्चियां वाले हो वेखो, ओए बच्चा बीमार हो जाए अद्धी राती दौड़ा लग जांदियां ने। डॉक्टरां दे तरले करी दे ने। मावां दियां ने वेला वास्ते मेरे बच्चे नूं लै जाओ। पता नहीं ये चुप नहीं करदा पिया। ये करबला दे उस छोटे जे सैयद दी बात सुन लो। मेरे आका हुसैन दा किरदार वेख लो। आप अर्ज करदियां ने बाबा मेरे वीर दियां नजरां बदल गईयां ने। मेरे वीर लंबे लंबे साह पिया लैंदे अली असगर। बाबा एक घुट पानी मिल जाए। मैं चाचे नूं इस वास्ते बुलाया है। मैनू पता है अब्बास ने साड़ी नहीं मोड़नी। ये पानी लेन जरूर जाएगा। मेरे इमाम अली मकाम ने अपने अली असगर नूं चुकिया है। अपने बच्चों नूं सीने दे पा के स्कूल लैन वाले हो। वो करबला दे सैयद अला देखो जो चुके सीने नाल लाया। फरमाए अली असगर ओए हौसला कर। ओए अली शेरे खुदा दा पुत्र है। इत्थे फकीर दी गल करना वा मौलवी दी नहीं करदा। फकीर आंदा तू अली दे घराने नूं समझे नहीं। अली असगर जेड़ा पानी वास्ते नहीं रोंदा पिया वो ते नजरां चरस करदे बाबा मैं घोड़े ते बैठ के जा नहीं सकदा। मैं तलवार फड़ के जा नहीं सकदा। मैं तलनेरा फड़ के लड़ नहीं सकदा। अली दा पोतरा वा तेरा पुत्रा दिल करदा नाने दे दीन नूं छोटी जी बोतल खून दी मवी देवा। तेरा एहसान होवेगा। मैनू खेमिया तो बाहर ले जा। बाबा बाहर खड़ना तेरा काम है। नाने दे दीन तो कुर्बान होने अली असगर दा काम है। जिथे तेरी शहादत बयान होवेगी उते क़यामत तक लोग बयान करेंगे। अली का घर भी क्या घर है कि जिस घर का हर एक बच्चा जिसे देखो वही शेरे खुदा मालूम होता है। मेरे इमाम अली मकाम ने अपने पुत्र नूं सीने न लाया है। इधर गाजी ने तलवार फड़ी है। फरमाया गाजी ना जा, गाजी ना जा। इधर मुसलमानों की पूछते हो। अब्बास लमदार गए शहीद हो गए। अली अकबर गए शहीद हो गए। आखिरी बार मेरे इमाम ने अपने बेटे अली असगर नूं जदों फिर खेमिया चो चुकी आए। सईदा सकीना रज कर दिया ने बाबा हुण ते गाजी भी कोई नहीं, अली अकबर भी कोई नहीं। मेरे वीर दे लफ्सा लंबे हो गए ने। शाला विछड़न वीर किसे दे, शाला विछड़न न वीर किसे दे। ते न होण नमाणियां भैणा जिस बहन दा वीर न कोई उसकी दुनिया तो लेना। मुसलमानों हर चीज़ एक जलसे बयान नहीं हो सकती। मैं छोटी बात करना चाह रहा। मेरे इमाम अली मकाम मुसलमानों लैके बाहर आए ने और बुजुर्ग आरफ लोग फकीर भी लिखते ने इस वास्ते लैके आए ने या अल्लाह जेड़े चल के जा सकते सन वो ते चले गए ने। जेड़ा नहीं जा सकता मैं हथी तेरे महबूब दे दीन तो कुर्बान करने वास्ते ले आया हूँ। मेरे इमाम अली मकाम ने अपने बेटे नूं झोली च पाया है। सईदा सकीना उत्ते पल्ला देंदियां ने। गर्म लो पई वगदी है। बड़ी सख्त तरीन हवा पई चलदी है। बड़ी तेज लो है। मेरा वीर जेड़ा प्यासा है तकदीर आंदी है नी किदे ते पल्ले पई देनी है नी किदे ते चादर पई देनी है। मेरे इमाम अली मकाम ने खुतबा इरशाद फरमाया मुसलमानों मुख्तसर है वे उन्हां बेईमानां दे उन्हां संग दिल कूफियां दे कोई बात ज़हन च ना आई। उन्हां क्या हुसैन दे भी पुत्र ना जाना पाए। मेरा हुसैन मैदान तो नसिया नहीं, दौड़ के खेमे वाल नहीं आया, दौड़ के खेमे वाल नहीं आया। हालांकि आपने चेहरे तो पर्दा चुकिया है। उन्हां दा संजा करे कुरान लैके आया है। सुलह करना है। फरमाया बेईमानो सुलह करनी हुंदी ते मैं अकबर दी वारी कर लैंदा, भरावां दी वारी कर लैंदा, भतीजे दी वारी कर लैंदा। मैं ते अपने पुत्र दा चेहरा विखाण लगा वा।
ਜ਼ਾਲਮੋ ਮੇਰੇ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣੀ ਜੇ, ਵੈਰ ਮੇਰੇ ਨਾਲ ਜੇ, ਇਹ ਨਾ ਬੈਤ ਕਰਨ ਜੋਗਾ ਨਾ ਇਨਕਾਰ ਕਰਨ ਜੋਗਾ। ਪਰ ਉਧਰ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਹੁਸੈਨ ਦਾ, ਇਹਦੀ ਪੁੱਤਰ ਨਾ ਜਾਣਾ ਪਾਏ। ਮੁਸਲਮਾਨੋਂ ਤੀਰਾਂ ਦੇ ਮੀਂਹ ਪੈ ਗਏ, ਹੁਰਮਲੇ ਦਾ ਬੇੜਾ ਗਰਕ ਹੋ ਗਿਆ। ਉਹਨੇ ਤਿੰਨਾਂ ਮੂੰਹ ਵਾਲਾ ਤੀਰ, ਕੂਫੀ ਆਂਦੇ ਨੇ ਉਹ ਤੇਰਾ ਬੜਾ ਨਿਸ਼ਾਨਾ ਏ, ਅੱਜ ਮੰਨੀਏ ਜੇ ਇਸ ਹੁਸੈਨ ਦੇ ਪੁੱਤਰ ਦੇ ਗਲੇ 'ਚ ਮਾਰੇ। ਓਏ ਵੱਡਾ ਤੀਰ ਇੱਕ ਮੂੰਹ ਵਾਲਾ ਨਹੀਂ, ਜਿਹੜਾ ਵੱਡੇ ਵੱਡਿਆਂ ਜਾਨਵਰਾਂ ਨੂੰ ਮਾਰੀਦਾ ਏ, ਇੱਕ ਸਾਹਮਣੇ ਮੂੰਹ ਹੁੰਦਾ ਏ, ਦੋ ਇੱਧਰ ਹੁੰਦੇ ਨੇ। ਬੇਈਮਾਨ ਨੇ ਨਿਸ਼ਾਨਾ ਬਣਿਆ ਉਹ ਬੱਚਿਆਂ ਵਾਲਿਓ, ਅਲੀ ਅਸਗਰ ਬਾਪ ਦੀ ਗੋਦ ਅੰਦਰ ਏ, ਤੀਰ ਆਇਆ ਏ, ਗਲਾ ਫਟ ਗਿਆ ਏ, ਨਾਜ਼ਕ ਜਿਹਾ ਗਲਾ ਫਟ ਗਿਆ ਏ, ਖੂਨ ਦਾ ਫੁਆਰਾ ਬਾਹਰ ਆ ਗਿਆ ਏ। ਇਮਾਮ ਨੇ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾ ਲਿਆ ਏ, ਤੀਰ ਖਿੱਚਿਆ, ਖੂਨ ਦੇ ਫੁਆਰੇ ਬਾਹਰ ਆ ਗਏ ਨੇ, ਜ਼ਮੀਨੇ ਕਰਬਲਾ ਤੇ ਬਹਿ ਗਏ ਨੇ। ਇਮਾਮ ਨੇ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਇਆ। ਮਰਜ਼ ਕੀਤਾ ਮੈਂ ਕੀ ਬਿਆਨ ਕਰਾਂ, ਉਦੋਂ ਕੀ ਕਵੀਅਤ ਸੀ। ਮੈਂ ਤੇ ਕਵਾਂਗਾ ਉਦੋਂ ਹੂਰਾਂ ਦੀਆਂ ਚੀਖਾਂ ਨਿਕਲ ਗਈਆਂ, ਅਰਸ਼ੇ ਮੁਅੱਲਾ ਹਿਲ ਗਿਆ। ਮੈਂ ਤੇ ਕਵਾਂਗਾ ਫਟ ਗਏ ਜਿਗਰ ਪਹਾੜਾਂ ਦੇ, ਫਟ ਗਏ ਜਿਗਰ ਪਹਾੜਾਂ ਦੇ, ਤੇ ਕੰਬ ਗਿਆ ਜਗ ਸਾਰਾ ਜਦ ਅਸਗਰ ਦੇ ਨਾਜ਼ਕ ਹਲਕੋਂ ਛੁੱਟਿਆ ਖੂਨ ਫੁਆਰਾ। ਪਰ ਸਦਕੇ ਸਬਰ ਤੇਰੇ ਦੇ ਆਕਾ ਸੈयद ਸ਼ਾਹ ਅਸਵਾਰਾ, ਜਾਨ ਦਿੱਤੀ ਪਰ ਆਨ ਨਹੀਂ ਦਿੱਤੀ ਹੈਦਰ ਦੇ ਦਿਲਦਾਰਾ। ਬਾਪ ਦੀ ਗੋਦ ਅੰਦਰ बेटा ने आखिरी साह लिया है, इन्ना लिल्लाहि व इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। कबर नन्नी जी खोद के आप हजरत अली असगर नूं आ दफना दिता। लै ओए मालका कुछ नहीं रखिया मैं, दामन चाड़ हुसैन वखा दिता। लोगो यो किरदार है, क़यामत तक लोग जिक्र करते रहणगे। पूरी दुनिया ते नगर नगर गली गली मुहर्रम दा चन चढ़दा है, इंज हुंदा है, इंज हुंदा है। हर पासे ज़हरा पाक दे बच्चे दे नारे मारने शुरू हो गए। खुश नसीब हो जेड़े अदब करदे हो, एहतराम करदे हो, हजूर दे सच्चे आशिक हो, हजूर दे गुलाम हो, हजूर दे वालदैन दे गुलाम हो, असहाब दे गुलाम हो, अज़वाज दे गुलाम हो, औलाद दे गुलाम हो। ਇਹਦੇ ਚ ਨਜਾਤ ਹੈ। ਬੇਅਦਬੀ ਤੋਂ ਬਚੋ। ਮੇਰੇ ਆਲਾ ਸ਼ੇਰ ਬਾਣੀ ਫਰਮਾਉਂਦੇ ਬੇਲੀਓ ਕੱਦੂ ਨੂੰ ਵੀ ਕੱਦੂ ਸ਼ਰੀਫ ਆਖਿਆ ਕਰੋ, ਹਜ਼ੂਰ ਨੇ ਪਸੰਦ ਕੀਤਾ ਹੈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਮਜ਼ੀਦ ਕੋਈ ਬਿਆਨ ਕਰਾਂ, ਓਹੋ 5 ਮਿੰਟ ਕੱਟ 11 ਹੋ ਗਏ ਨੇ। ਤੇ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ ਨੇ, ਤੇ ਨਾਤ ਨਹੀਂ ਕਿਸੇ ਪੜ੍ਹਨੀ? ਅੱਛਾ ਚਲੋ ਨਾਤ ਪੜ੍ਹਨੀ, ਤੇ ਸਾਡੀਆਂ ਮਜਬੂਰੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਉੱਠ ਕੇ ਜਾਣਾ। ਤੁਹਾਡੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੋਵੇਗੀ, ਤੁਹਾਡਾ ਮਹਿਮਾਨ ਵੀ ਆ, ਸੈयद ਵੀ ਆ, ਤੁਹਾਨੂੰ ਮਸਲੇ ਵੀ ਸੁਣਾਏ, ਜ਼ਿਕਰ ਵੀ ਸੁਣਾਇਆ, ਫਜ਼ਾਇਲ ਵੀ ਸੁਣਾਏ। ਮੇਰੀ ਅਰਜ਼ ਇਹ ਵੇ ਕਿ ਕੋਈ ਬੰਦਾ ਮੈਨੂੰ ਉੱਠ ਕੇ ਨਾ ਮਿਲੇ। ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਮੈਂ ਕਹਿ ਦੇਣਾ अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। ਨਾਲੇ ਇਹ ਨਹੀਂ ਵੇਖੀਦਾ ਕੌਣ ਬਿਆਨ ਕਰਦਾ ਪਿਆ, ਕਿੰਨੇ ਬਿਆਨ ਕਰਨਾ ਹੈ, ਕਿੰਨੇ ਪੜ੍ਹ ਲਿਆ, ਕਿੰਨੇ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨਾ, ਕਿੰਨੇ ਪੜ੍ਹਨਾ ਅਜੇ, ਕਿੰਨੇ। ਵੇਲੀਓ ਇੱਕੋ ਹੀ ਜਿਹੜਾ ਵੀ ਮੈਕ ਤੇ ਆਇਆ ਨਾ, उन्हें तेन अल्लाह रसूल की गल सुनानी है। भावें नात पढ़े, भावें मनकबत पढ़े, भावें जिक्र हुसैन पाक करे। तो शाह जी के माशाअल्लाह कुरान भी सुनाएंगे, हदीस भी सुनाएंगे, अकायद भी बयान करेंगे, फजाइल भी जो आपकी मर्जी है बयान करेंगे। तो नाले ये नहीं वेखीदा कौन बयान करता पिया, वेखीदा ये वे गल किन्ना नहीं करता पिया। इस वास्ते तुहाडी बड़ी मेहरबानी होगी। कोई बंदा मैनूं उठ के ना मिले, मैं इशारा मिल लगा। तो सारियां नूं अस्सलामु अलैकुम रहमतुल्लाह। अल्लाह पाक तुहाडा होना कबूल फरमाए, तमाम दे घर बार उम्र रिज़क नेकी अंदर मजीद बरकत अता फरमाए। तो नकीबे महफल ते शाह साहब अल्लाह ताला खुश रखे।